اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا سيدي يا خاتم النبيين میرے سر تے کرم دی چھاں میرے سرکار کر دینے انہاں دا عقیدہ ہے کہ حضور دی نظر کرم ہوندی ہے ساڈے تے انہاں نے دو ہاتھاں نوں بلند کر کے سینے دا ٹیل لا کے پڑھنا ہے میرے سر تے کرم دی چھاں میرے سرکار کر دینے مینوں حسنین دا صدقہ مینوں حسنین دا صدقہ او مالا مال کر دینے رکھ کے پڑھو سارے میرے سر تے کرم دی چھاں میرے سرکار کر دینے اور عاشق دا عقیدہ کی ہے کہ میرا دل چیر کے ویکھو ہے اوندے پیار نل بھریا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد شفیق قادری صاحب میرا دل چیر کے ویکھو ہے اوندے پیار نل بھریا میرا دل چیر کے ویکھو ہے اوندے پیار نل بھریا مینوں کلیاں او چھڈ دے نہیں مینوں کلیاں او چھڈ دے نہیں ہمیشہ نال رکھ دینے میرے سر تے کرم دی چھاں میرے سرکار کر دینے اللہ کریم دی مختصر حمد و ثناء بعد اس خالق کریم مالک ازلی ابدی دائمی سمدی اللہ جل جلالہ عظم شان و تمہ برہان خدا اساتے کروڑا احسان ہے کہ اس اللہ جل جلالہ نے سانو سب نو اس عظیم الشان سالانہ محفل میلاد مصطفیٰ بسلسلہ دستار فضیلت حفظائے کرام و علماء کرام طلباء و طالبات سالانہ عظیم الشان محفل دستار فضیلت دے اندر شامل ہو کے سونے آقا دا ذکر کرن تے سنن دی سعادت نصیب فرمائی درود پاک اللہ دے پیارے محبوب امام الانبیاء فخر الانبیاء شہنشاہ انبیاء روح کائنات اور ان کے کائنات باعث تخلیق کائنات منبع جود و کرم جناب محمد مصطفیٰ احمد متبع صلی اللہ علیہ وسلم دی بارگاہ معطرات اندر بڑے ادب و احترام نے انسال کی تعالیٰ کریم کریم آقا دی بارگاہ درود و سلام پڑھنا مقبول فرما کے صحابیاں دی بخشش دا ذریعہ بنائے آج دیئے سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی صدارت میرے بڑی ہی محبت دے لائق استاذ العلماء والحفظاء عالم نبیل فاضل جلیل عاشق رسول حضرت علامہ مولانا الحافظ والقاری
استاذی محترم استاذی مفتی محمد ابراہیم فریدی دامت برکاتہم العالیہ قبلہ استاد صاحب تشریف فرمانے. اللہ کریم آپ دی عمر دے اندر اور دین دے خلوص دے اندر مزید برکت عطا نزول فرمائے. اللہ کریم آپ نو عمر خضری عطا فرمائے اور آپ تا حیات ایسے ہی طرح مسلک حق اہل سنت و جماعت دی ترجمانی فرما دے رہن اور فیض چشتی فریدی سونے آقا دے جتنے بھی غلامان مصطفیٰ نے سارے آنو تقسیم فرما دے رہے ہیں. تو چند لمحات میں بیان کروں گا اور انشاءاللہ العزیز میرے تو ماں بعد خطیب پاکستان سرمایہ اہل سنت پاسبانی مسلک رضا میرے محسن برادر اکبر حضرت علامہ مولانا قاری مرزا محمد عرفان بے قادری اشرفی جو کہ سرزمین مانگا منڈی تشریف لائے ہیں. انشاءاللہ علامہ صاحب بہت پیارا بیان مدلل بیان فرمان گے توڑے دلانو ٹھنڈ پان گے. تو میں چند لمحات حضور ذکر خیر کرنا. اللہ کریم نے اعلان فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. فرمایا کہ پیارے محبوب تسی اپنے غلامانو اعلان فرما دیو جدوں انہاں تے رب دا فضل تے ان دی رحمت ہوئے پھر خوشیاں منایا کرو. کی کریا کرو؟ خوشیاں منایا کرو. حضور دے ذکر پاک دی خوشی, حضور دے جشن دی خوشی. تسی تے حضور دے امتی جے نا مسلمان جے. اگر کوئی یہودی یا عیسائی بھی کرے تے اللہ انہوں اجر تو محروم نہیں فرمانا. بنی اسرائیل دا ایک یہودی جڑا کہ عمل کی کرد ہے, اس نے تورات دے اندر لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دا اسم گرامی دیکھیا تو اس نو اپنے والوں مٹاون دی کوشش کیتی, ختم کیتا. دوسرا دن ہویا کتاب کھولی دیکھیا کہ سونے آقا دا اسم مبارک 4 مرتبہ لکھیا ہویا ہے. تجھا دینے آیا کتاب کھول دے دیکھیا سونے آقا دا اسم مبارک نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم 4 مرتبہ لکھے ہے. ختم کرن دی کوشش کر دے. تیسرا دن آندہ جناب پھر ویندے 8 واری لکھے ہویا ہے. چوتھا دن آندہ ہے کوشش ختم کرن دی کر دے پر 12 مرتبہ سرکار دا نام گرامی لکھیا جاندہ ہے. دل وچ سرکار دی محبت پیدا ہوندی ہے, تڑپ پیدا ہوندی ہے. تڑپ کی پیدا ہوندی ہے جندہ نا اتنیاں شانہ والا ہے. میں مٹا مٹا کے تھک گیا رب مٹن نہیں دیندہ. جندہ نا ایڈا سونا ہے او نبی آپ کتا سونا ہوئے گا کیونکہ تو اجے میرا محبوب نہیں دیٹھا. او جنو ویخ کے چن شرماوے تے جیو چاوے سیر کرنو پھر گلشن سیس نواوے تے جیو کھولے والزلفا دے آتے راہی رابل جاوے. او بجلی ڈر دی چمک نہ مارے متا بید بھی ہو جاوے. تے توبہ توبہ ایڈا حسن سونے دا او جندی چال نہ چلی جاوے. او اعظم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نایا. دل وچ حضور دی محبت پیدا ہوئی. ہن ٹردہ ٹردہ سرزمین مکہ شریف دے اندر آ گیا.
لوگاں نو آگے پہنچتا ہے کہ میں نبیاں دے سردار دا عاشقاں انہاں نال ملاقات کرنی زیارت کرنی جناب حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ملاقات ہوئی آپ فرما دینے حضور دنیا تو ظاہری طور تے پردہ فرما گئے حضور دنیا تو ظاہری طور تے پردہ فرما گئے ہن اے عرض کردے کہ تسی مینوں انہاں دے مزار تے لے چلو کی کرو انہاں دے مزار تے لے چلو حضور دی قبر انور مبارک دے سرکار دے مزار تے چلا جاندا ہے مٹی مبارک پکڑ لیندا ہے سونگنا شروع کر دیندا ہے کہندا ہے مزار شریف دی مٹی جو بھی خوشبو آ رہیاں نے نالے رو کے عرض کر دے سونے آگواہ بن جاوی میں تیرے تے بھی ایمان لے آیا وہاں تیرے رب تے بھی ایمان لے آیا وہاں نالے رو کے عرض کر دے سونے جے کدی حیات طیبہ دے وچ ملاقات کردہ تیرا ظاہر بندہ سونے غلام بن کے رہنا سی خاتم بن کے رہنا سی رب دے حضور دعا کردہ ہے مولا جے میرا ایمان سچا ہے میرا ایمان پکا ہے پھر میں ارادہ کرنا وا ادھروں یار دے مزار دا دیدار کردہ روا ادھروں میری روح نکل جاوے کیونکہ بے شک مرنا ہر کوئی آکے آتے میں بھی آکھا مرنا تے جس مرنے بچ ہوئے یار ناراضی اس مرنے نو کی کرنا تے جس دن میرا یارو مرنا ہوئے ایک کم ضروری کرنا او موسونے دے روزے ود کرنا میں دیدار حضور دا کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری خطیب اہل سنت محفل میلاد مصطفیٰ میں بالکل اختصار نارض کر رہا کیونکہ بیان علامہ صاحب ایسا فرمان گے کہ یہاں دی آواز میرے تو زیادہ سونی بھی ہے احسن بھی ہے انداز بھی پیارا ہے انشاءاللہ تسی راضی ہوگے میں تے چند کڑیاں استادہ دے حکم دی تعمیل کر دیں حاضری لوا رہے ہیں ہنے بندہ جس وقت دعا کرتا ہے کہ مولا اگر میرا ایمان سچا ہے میری روح نکل جاوے تو مولا علی بیان کر دینے ادھروں انہیں دعا کیتی ہے ادھروں ان دی روح اسرائیل کٹ کے لے گیا حضور دے قدمین شریفین دے اندر انہیں جان قربان کر دیتی اور ایک بندہ دوسرا بنی اسرائیل دا جنہیں 100 سال اللہ دی نافرمانی کی تھی ہن اے مر گیا لوکاں نے کی کیتا اس دی میت نو پکڑیا اور روڑی دے ٹھیر کول جا کے سٹ دیتا اللہ کریم طرفوں حکم آیا جناب موسیٰ علیہ السلام پیارے موسیٰ کہ ساڈا یار ہے تے لوکاں ان دی میت دی بے ادبی کیتی ہے تسی غسل بھی دیو تے جنازہ بھی پڑھاو تدفین بھی کرو دفن کر لے اللہ دی بارگاہ جلد جا کر دینے مولا اس دی وجہ کی ہے لوگ دس دینے ساری عمر بدعمالیاں کردہ رہے ہیں اللہ فرمائندہ اس نے تورات دے اندر میرے محبوب دا نام گرامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم بڑے آسی اور انہوں چوم کے خوشبو لا کے سینے نہ لایا سی اللہ فرماتا پیارے موسیٰ ساری عمر خراب کرتا رہا ہے بد عملیاں کرتا رہا ہے پر میرے یار دے ناد ادب کیتا سو احترام کیتا سو محبت دے نال چمیا سو میں رب نے گوارا نہیں کیتا ہوئے گناہگار پر میرے رحمت والے نبی نال محبت کر کے اوندا نا چمے میں رب عذاب دیوا میں اپنے یار دے نا دی تعظیم دی برکت دی وجہ تو پیارے موسیٰ نو
دوزگی سی پر یار دی محبت دی وجہ تو جنتی بنا چھڑیا چونکہ محبوبہ تے یارو نکتا چینی او جڑا کرن تو باز نہ آوے تے اصل منافق اس نو جانی او جڑا جھوٹا پیار جتاوے تے سانو تے گل پیا یارو پیا عشق دا مفتی سمجھاوے او اعظم جتھے دل لگ جاندا اوتھے عیب نظر نہ آیا۔ آخری روایت عرض کرنا پھر اجازت میرے مصطفیٰ لجپا علاقہ دے غلام حضور محبت کے اندر ایک حضور دا عاشق گرفتار ایک عرابی بکریاں دا چھیڑو جس نے اللہ دا قرآن سنیا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ کہ اگر توڑے وچوں کوئی بندہ اپنی جان تے ظلم کر لے تو پیارے محبوب تیری بارگاہ دے اندر آوے میں اللہ ہو کے ان دے گناہاں نوں معاف فرما دیواں گا۔ انہیں بکریاں دا چھیڑو مدینہ شریف آ گیا اور آ کے صحابہ نے پوچھدا کہ میں لجپال نبی نال ملاقات کرنی ہے، میں حضور نال ملاقات کرنی ہے۔ صحابہ دستے نے کہ حضور تے ظاہری طور تے پردہ فرما گئے نے، انہیں ہاتھ بن کے عرض کردا مینوں حضور دے مزار تے لے چلو، کتے لے چلو؟ حضور دے مزار تے لے چلو۔ سونے کریم آقا دے مزار بنروات تے چلا جاندا ہے، صحابہ بیان کردے نے ہزاروں قطار روئی جاندے رو رو کے عرض کردہ ہے سونے آماں زاگ دے نینا والیا حامین دے کنڈرا والیا غریبانو سمالن والے آقا میں تے اللہ دا قرآن سنے آئے جیڑا اے بھی گناہگار ہوندہ ہے تیرے دوارے تے آ جاوے رب معاف کر دیندے سونے جتنی دیر تک میرے گناہ معاف نہ ہوئے اللہ معافی نہ دیتی یا تسی رب کرو معافی نہ دلوائی اتنی دیر تک میں واپس نہیں پرتنا۔ صحابہ بیان کر دے پہنے ادھروں روئی جا رہے ہیں نجبال نبی دے مزار شریف تو آواز آ دیئے اے گناہگارا اے سیاکارا آیا تے گناہگار سے گناہاں دیاں پنڈا لے کے آیا سے پر سن لے ہن تو گناہگار نہیں رہا ہے گفرتا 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 آن والے جا بشارت سن لے رب نے تینوں جنتی بنا چھڑے۔ اللہ تیرے گناہ معاف کر دیتے نے۔ زاروں قطار روئی جاندہ ہے تھے عاشق بڑا سنا ترجمہ کردہ ہے کہ حضور دے مزارے پنوار تے کھڑا ہو کے پلاگی کہنا آوے گا تسی دو ماتھا بلند کر کے پڑھنا ہے کہ صدا و صدا روے تیرا دوارا یا دو ہاتھاں نوں چنڈے بنا کے پڑھو سینہ ٹیلا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا اور کسے نو مان دولت دا کسے نو مان شہرت دا پر اسانو تے ہے بس تیرا سہارا یا دو ہاتھوں بلند کر کے حضور دے نام تے دو ہاتھوں بلند کر کے سینے دا دل لا کے یا رسول اللہ کہہ رہے ہیں اسانو تے ہے بس تیرا سہارا اسانو تے ہے بس تیرا سہارا۔ اللہ
کریم دی بارگاہ وچ دعا کرنے مولا کریم سب نو مزید کریم آقا صلی اللہ علیہ وسلم دی محبت عقیدت الفت نصیب فرمائے قبلہ استاد گرامی دی عمر علم رزق چ مزید برکت نزول فرمائے والحمدللہ رب العالمین